جائے گا انعام والا وہ ہے جنوں خدا انعام والا آکھے یا مصطفیٰ انعام والا رب دی ذات دی بارگاہ دی اندر آؤ بہترین تفسیر ہوئے جڑی قرآن دی قرآن نل کی دی جاوے اے رب دے قرآن انعام والے کون نے عزیزان گرامی خالق کائنات رب العالمین نے ارشاد فرمایا الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین خالق کائنات رب العالمین نے فرمایا میں انعام کیتا یا الہ العالمین کنہ تے انعام کیتا ہی رب العالمین نے فرمایا میرا انعام نبیاں تے انبیاء تے میں انعام کیتا ہے پتہ چلیا نبیاں دے گروہ تے رب دا انعام انبیاء دی جماعت انعام والی رب کائنات نے فرمایا نبیاں تو بعد صدیقین دے اوتے میں انعام کیتا ہے پتہ چلیا صدیقاں دی جماعت انعام والی رب کائنات نے فرمایا صدیقاں تو بعد میں انعام کیتا ہے شہداء دے پتہ چلیا شہیداں دی جماعت انعام والی رب کائنات نے فرمایا خالق کائنات نے فرمایا شہیداں تو بعد میں رب نے انعام کیتا ہے اپنے ولیاں تے انعام کیتا ہے اپنے ولیاں تے انعام کیتا ہے انج کہہ لو حضرت مہر علی شاہ گولوی رحمت اللہ علیہ تے رب دا انعام ہے داتا علی حجویری رحمت اللہ علیہ رب دے انعام یافتہ نے خواجہ جمیری رحمت اللہ علیہ رب دے انعام یافتہ نے آؤ پیر حضرت علامہ پیر عبد الخالق رحمت اللہ تعالی علیہ رب دے انعام یافتہ گروہ دے وچوں نے حضرت پیر غلام مرتضی رحمت اللہ تعالی علیہ آپ رب دے انعام یافتہ گروہ دے وچوں نے اللہ فرماندہ پہ میری بات نہیں رب دا قرآن نے فرمایا رب کائنات نے فرمایا والشہداء والصالحین شہیدان دے میرا انعام اور فرمایا صالحین دے میرا انعام ولیاں دے میرا انعام یہ اللہ فرماتا ہے جڑے انعام والے نے انہاں دے دامن دے نال وابستگی کر لو انہاں دی نسبت نو اپنا لو یا اللہ ملے گا کی فرمایا وحسن اولئک رفیقا یا اللہ ملے گا کی انعام والیاں کو لائیے تے فرمایا انہاں دا ساتھ بڑا ہی چنگا جی بولو انہاں دا ساتھ صبح جتھو جتھو بھی تسی آئے ہو کوئی پوچھے کتے گئے سو انہوں آکھنا ہے ازیں انہاں کول گئے ساں جنہاں تے اللہ اپنا انعام کیتا ہے جنہاں تے اللہ نے اپنا اونچا بولو جنہاں تے اللہ نے اپنا کوئی شک دی گل ہے قرآن پڑھے ہے اونچی آکھو اللہ نے اپنا جیڑا پوچھے کتے گئے سو کوئی تجھی گل نہیں کرنی اسی اوتھے گئے ہیں جنہاں اوتھے اللہ دا انعام ہویا ہے دوسرے مقام تے خالق کائنات نے فرمایا اولئک علیہم الصلوات من ربہم ورحمہ اللہ فرماتا ہے میرے اے او بندے جنہاں تے میری رحمتاں دا نزول ہے میری رحمتاں برسدیاں نے تاں اسی اللہ دے محبوبہ کو لانے ہاں تے اس واسطے آنے اللہ فرماتا ہے انہاں دا ساتھ بڑا اللہ ہے انہاں دا ساتھ بڑا اللہ ہے لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پڑھ دے انہوں چھو لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پڑھ دے انہوں چھوڑ دے نہیں اوہ جدی باں پڑھ دے انہوں چھوڑ دے نہیں یہ دریاں نو خالی موڑ دے نہیں یہ خیر دیواریوں پا چھٹ دینے اے خیر دیواریوں پا چھٹ دے اے خیر دیواریوں پا چھٹ دے عزیزان گرامی خالق کائنات دا قرآن کہہ رہے نہ کل جایا کرو انہاں دا ساتھ بڑھایا اللہ ہے آؤ پھر قرآن پڑھتا جاواں فرمایا یا
ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اللہ فرماتا ہے ایمان والیو، کنہاں نو رب نے آکھیا؟ اچھی آواز ہے، کنہاں نو رب نے آکھیا ہے؟ ایمان والیاں نو۔ بولو کنہاں نو آکھیا ہے؟ تے بے ایمان دا کام ہی کوئی نہیں اللہ دے ولی دے بوئے تے آوے۔ کدی کوئی نہیں ویکھیا رب دی عزت دی قسم کوئی بے ایمان بھی کسے رب دے ولی دی بارگاہ ہاں کوئی جاوے اعتراض کرن واسطے، کوئی جاوے ویکھے سجدہ، او پاگل دے پترو سجدہ رب نو کریدا ہے، سجدہ ولی اللہ نو کریدا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ صحابہ آکھیا یا رسول اللہ اے اونٹ ہو کے تانوں سجدہ پہ کردا ہے تے ساڈا حق بہتا بندا ہے، اسی غلام مصطفیٰ ہاں، کملی والے اسی سجدہ۔ سرکار نے فرمایا جے سجدہ جائز ہوندا اللہ تو سوا تے میں حکم دیندا کہ بیوی اپنے خامد نو سجدہ کرے۔ فرمایا سجدہ کنوں ہے؟ بولو بولو کنوں سجدہ ہے؟ اللہ دی ذات نو۔ میں کہے تے جاہل تو جاہل بندہ ہوے اونوں پتہ ہے کہ سجدہ صرف اللہ دی ذات نو۔ یہ ٹریا ہوندا ہے کہ میں ویکھاں کنے نے جڑے سجدہ کردے نے، اوے سجدہ اسی اللہ دے ولیاں نو نہیں کردے، اسی دی اللہ دے ولیاں دی تعظیم کرنے، احترام کرنے، رب دے پیارے نے، اللہ دے محبوب نے، اے محبوبہ نے خدا نے۔ اس واسطے یاد رکھو اللہ فرماتا ہے ایمان والے اللہ تو ڈر جاؤ، یا اللہ تیرے تو ڈر جانا کافی ہے۔ فرمایا نہیں نہیں وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، میرے تو ڈرو تے سچیاں دی سنگت نو اپنا لو، سچیاں دی نسبت نو اپنا لو، سچیاں دی سنگت نو اپنی قسمت بنا لو۔ آؤ عزیزان گرامی، نبی کریم علیہ السلام نے مسجد نبوی شریف دے اندر صحابہ دے سامنے بیان فرمایا بنی اسرائیل دا واقعہ آقا علیہ السلام نے بیان فرمایا۔ اللہ دے ولیاں دا قرب تار دیندا ہے۔ میں بات عرض کر کے سمیٹنا اپنی گفتگو نو، اللہ دے ولیاں دا قرب تار دیندا ہے۔ بولو رب دے ولیاں دا قرب تار دیندا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ بنی اسرائیل دے اندر ایک ایسا گناہگار کہ جن نے 99 قتل کیتے، 99 قتل کر کے انہوں یاد آئی، خوف خدا دل چ پیدا ہویا، ایک دن تیار ہو گیا، آکھن لگا میں رب کولوں معافی نہ مانگ لواں، میں خالق کائنات دی بارگاہ دے وچوں توبہ کر لینا وا، معافی مانگ لینا، آخر مرنا ہے، کائنات تے سدا نہیں بیٹھ رہنا، آخر ایک دن دنیا نو چھڈ کے جانا ہے۔ ککھاں دیاں کلیاں رہن کھلیاں، پہ گیا مر جانا ہے، رب دی بارگاہ کی جواب دے مانگا، باہر نکلیا میں معافی رب کو کوئی ہو جہا بندہ لبا جڑا مینوں کوئی نہ کوئی طریقہ دسے میں معافی مانگ لواں۔ اللہ اکبر، بات ختم کرن لگا جس ویلے باہر پہنچے ایک بندہ ملیا، آکھن لگا جی میں معافی چاہنا وا رب دی بارگاہ وچوں کی کیتا ہی 99 قتل کر بیٹھا وا۔ آکھیا توبہ توبہ تینوں تے معافی ہو ہی نہیں سکدی، بندے بھی 99 مار کے آئے تے معافی منگنا، انہیں کہا نانا معافی نہیں، انہیں کہا کڈیا خنجر، انہیں کہا چل 100 ہی پورا کر دیا، جس نے 100 پورا کیتا کچھ
دنوں بعد پھر خیال پیدا ہویا، جدو خیال آیا ہون کی جناب پھر اٹھیا، ایک یہو جہا بندہ ملیا جڑا اللہ دے پیاریاں دا محبت کرن والا، رب دے پیارے نال پریت رکھن والا، انہوں پوچھن لگا، انہیں کہا اللہ دی رحمت بڑی وسیع ہے، انج کر تیرے گناہ اینے نہیں جنی اللہ دی رحمت ہے، جا سامنے اللہ دے پیاریاں دی بستی ہے، اس بستی وچ ٹر جاؤ، انہاں دے نال بیٹھ جاؤ، جس طرح یو کرن تو بھی کری، او دعا منگنے آمین آکھی تیرا کم بن جاوے گا۔ ادھروں بندہ ٹریا، بل اللہ اکبر آخری الفاظ نے، ادھروں بندہ ٹریا وے، انج پہر چکے آوے جے، موت آ گئی، اجل آ گئی، فرشتہ آ گیا، روح کفسر انسری جو نکل جاندی ہے مسلمان بھائیو، جدو فوت ہو گیا، ان رحمت والے فرشتے بھی آ جاندے نے، عذاب والے فرشتے بھی آ جاندے نے، آ کے جہنمی کہندے نے اساں لے جانا ہے، جنتی کہندے نے اساں لے جانا ہے، تساں کیوں لے جانا ہے، یہ گناہگار ہے، جنتی کہندے نے اساں اس واسطے لے جانا ہے، ٹریا رب دے ولیاں والے، تریا اللہ دے ولیاں والے اس واسطے سا، رب نے فرمایا جا فرشتیا زمین نو ناپ کچھ، جے تے ولیاں دے نیڑے ہویا تے جنت والے نو آکھی تسی لے جاؤ، تے جے ولیاں تو دور ہویا تے جہنم والے نو آکھو تسی لے جاؤ۔ پتہ چلیا اللہ دے ولیاں دی بارگاہ وچوں رب جنت بھی عطا فرماندا ہے، فادخلی فی عبادی وادخلی جنتی، فرمایا بس شامل ہو جو میرے خاص بندیاں میں، داخل ہو جو میری جنت ہے۔ اللہ کریم حاضری قبول فرمائے، وآخر دعوانا